پتہ نہیں کتنے کو خلوص نہ لمحہ خدیجہ نے کھانا بنایا ہونے، کتنی کو محبت نہ لمحہ خدیجہ نے کھانا تیار کیتا ہونے۔ ادھر اماں خدیجہ کروں ٹر پیاں نے، ادھر آسمانوں تو جبریل ٹر پینے۔ ماں خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں، جبریل امین پہلے آ گئے نے، آ کے کہندے نے محبوب جی خدیجہ دیاں پیاں نے، ایک برتن دے اندر تواڈے واسطے کھانا لے کے آندیاں پیاں نے۔ سونیو خدیجہ تواڈے کول جدوں پہنچن انہاں نوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا۔ کلا سلام ہی نہیں سونیا فبشرھا ببیت فی الجنہ، فرمایا خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں سنا دینا۔ اس واسطے فقیر کہندا پھر دے غسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، اچھی کو سبحان اللہ۔ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ پہلی وئی تے سونے نو جس دتیاں تسلیاں نے، پہلی وئی تے سونے نو جس دتیاں تسلیاں نے، جبریل دے گھونٹاں تے اما جان دا نام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ اور میرے پاک محمد بھی جنو پل پل یاد کرن، میرے پاک محمد بھی جنو پل پل یاد کرنی، خدیجہ تے خدیجہ سی، خدیجہ تے خدیجہ سی، اے نا صبح شام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ احباب نو جس طرح بخوبی اس بات دا پتہ ہے، اج دا پروگرام سیرت شاہف محشر کانفرنس جو کہ ماسٹر محمد عثمان اور حبیب الرحمان انہاں بچیاں دی شادی دے موقع تے ترتیب دیتا گیا ہے۔ لوگ شادیاں اور خوشیاں دے موقعاں تے خرافات مختلف فضول خرچیاں کر دینے، انہاں بچیاں بڑا ہی اچھا کام کیتا ہے، علماء کرام نو بلایا ہے اور علماء کرام کولوں قرآن پاک نبی پاک دا فرمان سنن واسطے پروگرام ترتیب دیتے ہیں۔ میں گزارش کرانگا سین والے ساتھیاں دی خدمت اندر ایس سائڈ تو بڑی اچھی ہوا اندر آ رہی ہے، تے ذرا قریب تشریف لے آؤ گے اندر ذرا رونق بن جائے گی۔ اللہ تواڈی تشریف آوری نو قبول فرمائے، تواڈی مہربانی اگر تشریف لے آؤ تو ایس سائڈ تے بڑی اچھی ہوا باہرلی سائڈ تو آ رہی ہے، ادھر تشریف لے آؤ، اندر مسجد دا ماحول ہے۔ اللہ پاک تواڈی تشریف آوری نو قبول فرمائے۔ ہن میں بلا تاخیر خطاب واسطے دعوت دینا وکیل صحابہ، قاری القرآن، خطیب پاکستان برادر اصغر حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب بغیر کسی تاخیر تو پروگرام دا انشاءاللہ آغاز ہو چکے ہیں۔ اوپر والا سپیکر بند ہو جائے گا، میں خدمت اندر گزارش کرانگا چوک اندر چرستے اندر کھڑے لوگ مسجد اندر تشریف لے آؤ، اللہ پاک تواڈا آنا قبول فرمائے۔ خطاب واسطے تشریف لے آندے نے خطیب پاکستان وکیل صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ یسر لنا العمل کما
علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وكان ربك قديرا أو كما قال الله تعالى في مقام آخر ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جد خودیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اس خوشی دے موقع تے اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ رب العالمین جنہ بھائیاں دی شادی محترم ماسٹر محمد عثمان صاحب محترم بھائی حبیب الرحمان صاحب اللہ تعالیٰ انہ دی آن والی زندگی جندر برکتاں رحمتاں دا نزول فرمائے مالک کائنات ہر قسم دی شرارتاں تو محفوظ فرمائے حاسدین دے حسد تو بچا کے رکھے اللہ رب العالمین اصل اور نسل دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے
قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ سورہ فرقان دی ایک آیا مبارکہ اور سورۃ الروم دی ایک آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کی تھی۔ ایک آیا مبارکہ دے اندر اللہ رب العالمین نے میاں بیوی دے رشتے دا تذکرہ فرمایا، اور ایک آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے نسبی اور سسرالی رشتیاں دا تذکرہ فرمایا۔ بظاہر تے میاں بیوی دا رشتہ ایک مرد تے عورت دا ملاپ ہے، لیکن حقیقت دے وے کہ میاں بیوی دے رشتے دی وجہ کر کے یہ دو فرد ملن دی وجہ کر کے رشتے داری دا سلسلہ آگے بڑھ دے۔ جڑے ماں دی طرفوں رشتے دار ہوندے نے انہاں نوں نیالی رشتے دار کیا جاندا ہے، باپ دی طرفوں رشتے داری انہاں نوں دیالی رشتے داری کیا جاندا ہے، اور اس رشتے داری دی اہمیت نوں اللہ تعالیٰ نے سورۃ الفرقان دے اندر بیان فرمایا۔ توجہ میری طرف رکھنا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا فَجَعَلَهُ نَسَبًا وَصِهْرًا، فرمایا وہ ذات جن نے تانوں پانی تو پیدا کیتا پھر تواڈے نسبی اور سسرالی رشتے بنائے، یعنی اللہ تعالیٰ نے دونوں رشتیاں دا تذکرہ فرمایا، اور یہ نسبی اور سسرالی رشتیاں دا حیا نبی پاک علیہ السلام نے کیتا ہے۔ میں انشاءاللہ چھوٹیاں چھوٹیاں دو مثالاں دے کے بات اگے بڑھاواں گا۔ سیدنا غدر تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایک دن سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ رملہ بنت ابی سفیان میرے پیغمبر دی زوجہ محترمہ حضرت امیر معاویہ دی ہمشیرہ محترمہ حضرت امیر معاویہ اپنی بہن حضرت ام حبیبہ دے گھر دے اندر آئے، بہن پر آپس دے اندر گلاں کر رہے سن، نبی پاک تشریف لے کے آئے۔ آپ علیہ السلام نے بہن پرا دی محبت پیار ویکھیا، آپ فرما دے ام حبیبہ لگ دے تینوں امیر معاویہ نال بڑا پیار ہے، تے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ عرضہ کر دیاں نے جی محبوب جی مینوں اپنے بھائی نال بڑا پیار ہے۔ آپ فرما دے ام حبیبہ جویں تو اپنے بھرا نال پیار کرنی ہے ایویں میں محمد تیرے بھرا نال پیار کرنا صلی اللہ علیہ وسلم، یعنی نبی پاک نے حضرت امیر معاویہ رشتے دے اندر نبی پاک دے ساڑے لگ دے تے آپ نے اس رشتے دا احترام کر کے وکھایا۔ اور اسی طرح فتح مکہ دے موقع تے رحمت کائنات علیہ السلام نو اللہ تعالیٰ نے جو مکے دی فتح عطا کی تھی، سیدنا غدر تے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اپنے والد گرامی ابو قحافہ رضی اللہ تعالی انہاں نوں اپنے کندھیاں تے اٹھا کر کے نبی پاک دی خدمت اندر لے کر کے آئے۔ نبی پاک نے انہاں نوں آندیاں ویکھیا نا تے آپ کھڑے ہو گئے۔ آپ فرماندے نے ابو بکر بزرگاں نوں کیوں تکلیف دیتی، تو مینوں دسدا میں محمد خود چل کے آ جاندا صلی اللہ علیہ وسلم۔ مطلب نبی پاک نے انہاں رشتیاں دا حیا کر کے وکھایا ہے، نبی پاک نے انہاں رشتیاں دا احترام کر کے اسی طرح ددیالی رشتے جڑے بندے دے نسبی رشتے نے ماں والوں یا باپ والوں انہاں دا احترام بھی ضروری ہے۔ میں شروع دے اندر باتاں اس واسطے کردا پیا جنی دیر تک شادی نہیں ہوندی نوجوان اپنے ماں باپ دی قدر کردے نے تے جو ہی شادی ہوئی تے ماں باپ نو بھول جاندے نے، اس رشتے دی پہچان بھول جاندے نے۔ نبی پاک علیہ السلام ہجرت کر کے مکہ المکرمہ تو مدینہ منورہ تشریف لائے۔ مکے دے آپ دے جڑے رشتے دار سن انہاں آپ نو بڑا پریشان کیتا۔ پھر ایک وقت آیا حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالیٰ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، انہاں مکے والیاں دی گندم بند کر دیتی۔ ہن مکے والیاں نبی پاک علیہ السلام دی طرف چٹھی لکھی، نبی پاک نے چٹھی پڑھ کے اپنے صحابی نو فرمایا کہ انہاں دا اناج بند نہ کر جاری کر دے، یعنی نبی پاک نے اپنے ددیالی رشتیاں دا احترام کر کے وکھائے اور امت نو دسے ہیں کہ ہر رشتے دی اپنی اپنی پہچان ہے، ہر رشتے دی اپنی اپنی قدر ہے۔ اس واسطے اللہ فرماتے ہیں وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا فَجَعَلَهُ نَسَبًا وَصِهْرًا، اللہ نے سسرالی رشتے بھی بڑھائے نے، اے نسبی رشتے بھی بڑھائے نے۔ انہاں رشتیاں دا حیا ضروری ہے۔ ہن اے رشتیاں دا حیا تو بعد اللہ رب العالمین نے جڑا سورہ روم دے اندر میاں بیوی دے رشتے دا تذکرہ فرمایا، لو سنیا جے اللہ دا قرآن اپنا امام تازہ کرنا
حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ ان فی ذالک لآیات لقوم یتفکرون۔ اللہ فرماتے نے میاں بیوی دا رشتہ وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُم، فرمایا میاں بیوی دا رشتہ اللہ دیاں نشانیاں وچوں ایک نشانی ہے۔ کی مانا اللہ تعالیٰ نے اس جوڑے نو بنایا تے کائنات دے لوگوں میاں بیوی دا رشتہ اللہ دی نعمتاں تو کم نہیں، جویں دن تے رات اللہ دی نعمت ہے، جویں سورج تے ستارے اللہ دی نعمت ہے، جویں چن اللہ دی نعمت ہے، جویں زمینہ اللہ تعالیٰ دیا نعمتاں نے، جویں آسمان اللہ تعالیٰ دی نعمت ہے، جویں پھل تے اناج اللہ تعالیٰ دیا نعمتاں نے، جویں رحمت دی بارش اللہ دی نعمت ہے، ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمت نے۔ بطور دلیل اللہ دا قرآن پڑھنا چاہنا، اللہ فرماتے نے أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا والجبال اوتادا وخلقناكم ازواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وانزلنا من المعصرات سجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا۔ اللہ دا قرآن ترجمہ سماعت فرمانا سورہ نباتیواں پارا پہلی سورت۔ اللہ فرماتے نے زمین نو اساں تواڈے واسطے فرش بنا دیتا، پھر پہاڑاں نو میکھاں بنا کے آسمان تے کائنات دے رب دیاں نعمتاں دا تذکرہ اللہ کر رہے ہیں۔ اللہ فرماتے نے اسی زمین تے پہاڑاں نو میکھاں بنا کے لگا دیتا، فرمایا میاں بیوی دا جوڑا بنایا، دن بنایا رات بنائی، رات نو پردہ بنایا، دن کم کار واسطے بنایا اور رات سکون واسطے بنائی۔ اللہ فرماتے نے پھر سورج چمکایا، پھر ستاں آسمانہ دے لینٹر پائے، فرمایا آسمانہ تو بدلاں تے ذریعے پانی نادل کیتا، پھر زمین دے اندروں اناج پیدا کیتا، پھر ون سونے باغات تے میوہجات پیدا کیتے۔ بیان کرم دا مقصد جتھے اللہ تعالی نے اپنیاں وڈیاں وڈیاں نعمتاں دا تذکرہ فرمایا، اوتھے اللہ فرماتے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا فرمایا میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے اگر دی عملی تصویر ویکھنی گئے تے اللہ دی قسمیں چلا جا اس گھر دے اندر جس گھر دے اندر جناب چھوٹے چھوٹے بچے نے، خامد موجود ہے بیوی فوت ہو گئی ہے، بچے روندے نظر آندے نے، وہ تو پتہ چل دے بیوی کڈی وڈی نعمت ہوندی ہے۔ یا اس گھر دے اندر چلا جا جس گھر دے اندر عورت موجود ہے، چھوٹے چھوٹے بچے نے، خامد فوت ہو گئے تے اس عورت نو پوچھ خامد کڈی وڈی نعمت ہے۔ یا تیسرے امداد دے اندر اللہ دے قرآن نے بھی دسیا، میرے پیغمبر دے فرمان نے بھی دسیا، صحیح بخاری دی روایت، رحمت کائنات فرماتے نے یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج فإنہ اغض للبصر واحسن للفرج۔ نبی پاک فرماتے نے اے نوجواناں دی جماعت، اگر اللہ تعالی نے تانوں طاقت دیتی ہے تے نکاح کرو،
کرو نکاح دی وجہ کر کے بندے دی اکھاں دے اندر جکاؤ آ جاندے یعنی بندہ شرم و حیا والا بن جاندے اور بندے دی شرمگاہ دی حفاظت ہو جاندی ہے یعنی نکاح دی وجہ کر کے بندہ گناہ تو بچ جاندے یہ پتہ ہے یہ تو پتہ ہے چل دے کہ میاں بیوی اللہ دی طرفوں اللہ دے کے نام نے اللہ دی نعمت تے رب دیاں دتیاں ہوئیاں نعمتاں دی قدر کرنی چاہیے اس واسطے اللہ فرماتے نے وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً فرمایا میاں بیوی اللہ دیاں نشانیاں وچوں نشانی ہے یہ اللہ دیاں نشانیاں وچوں نشانی بھی نے تے ایک دوسرے واسطے نعمت بھی نے اج ساڈے گھراں دے اندر لڑائیاں جھگڑے فساد او دی وجہ ہے خامند بیوی والے رشتے دی قدر نہیں کردا اور بیوی خامند والے رشتے دی قدر نہیں کردی ایک وجہ ساڈے گھراں دے اندر بے برکتیاں نے رب دا اعلان ہے لا ان شکرتم لازیدنکم ولئن کفرتم عذابی لشدید فرمایا میریاں دتیاں کوئی نعمتاں تے میرا شکریہ ادا کرو گے تے میں تہاڈیاں نعمتاں دے اندر عذاب کر دیواں گا اگر نہ شکریہ کرو گے تے پھر پکڑ بڑی سخت ہے میاں بیوی نو ایک دوسرے دے رشتے دی قدر کرنی چاہیے پھر گھر دے اندر سکون آندا ہے اللہ اکبر قدر کریا کر اس نعمت دی اور اللہ دا شکریہ ادا کریا کر کے آ کر اللہ کون کرے انکار تیری شاناں دا اچھی کو سبحان اللہ اللہ کون کرے انکار تیری شاناں دا تم مالک مختار کل جہاناں دا کون کرے انکار اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے کئیاں ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا کون کرے انک سنگ دے سبحان اللہ کہندے اچھی کو سبحان اللہ وہ شادی دا موقع ہے چہریاں تے رونق لیا کے اللہ دے گھر دے اندر بیٹھے ہو اللہ والوں اللہ نے موسم بھی ٹھنڈا کر دیتا ہے اے بھی میرے رب دی مہربانی ہے بارشاں دین والا کون ہے موسم بدلن والا کون ہے ہواواں دے رخ بدلن والا کون ہے دعا کرو اللہ سونے جڑیاں ہواواں چلائیاں نے انج دیاں ہواواں مالکہ جڑیاں اسرائیل دے اندر تو چلائیاں نے نا آگ لگی اللہ انہاں ہواواں نو تیز کر دے اللہ انہاں ظالمانو اسرائیل دے یہودی بدماشانو اپنی آگ دا لشکر بنا کے اللہ اس آگ دے اندر جلا دے اے آگ بھی میرے رب دا لشکر ہے رب چاہوے تے لشکر بنا کے او دے کولوں کیونکہ مسلمان تے کم نہیں کر سکے حکمران بھی ستے پہنے مسلمان بھی ستے پہنے اسی ہن دعا ہی کر سکنے ہیں دعا کرو اللہ کرے او جڑی آگ فلسطینیاں دے حق دے اندر اور اسرائیل دے واسطے تباہی تے بربادی دا سبب بن دے اللہ اکبر اللہ کون کرے انکار تیری شاناں دا تم مالک مختار کل جہاناں دا اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایماناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا کون کرے انکار اللہ جڑے تیرے داری اتے آندے نے جوڑیاں بھار کے گھر نو جاندے نے اللہ جنہیں آکے بیٹھے نے جنہ دیاں چوڑیاں خالی میرے مالک اپنی رحمت نال بھر دے
یا اللہ کو بے اولاد آئے اولاد عطا کر دے، یا اللہ کو مقرود آئے تے کر دے اتار دے، یا اللہ کو بے مکان آئے تے ذاتی مکان عطا کر دے۔ اللہ جیڑے تیرے داری اتے آندے نے جھوڑیاں بھر کے گھر نو جاندے نے، تو رکھ دا آپ خیال اپنے مہماناں دا، تو رکھ دا آپ خیال اپنے مہماناں دا، کون کرے انکار۔ فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ فرمایا میاں بیوی اللہ دیاں نشانیاں وچوں نشانی ہے، اللہ دی نعمت بھی نے ایک دوسرے واسطے، تے اس آیت دے اندر اللہ نے فرمایا ازواج لتسکنوا الیہا، فرمایا اے جڑی نشانی ہے نا، فرمایا اسی میاں بیوی نو بالخصوص اپنے خامد واسطے تسکین دا سبب بنائے، سکون دا سبب بنائے۔ حضرات بڑی قابل توجہ بات ہے، اسی مسلمانہ نبی پاک دا کلمہ پڑھے، ساڈا یقین ہے اللہ دی قسم قرآن پاک دی ایک ایک آیت سچی ہے، ایک ایک لفظ سچا ہے، ایک ایک حرف سچا ہے، ایک ایک زبر سچی ہے، ایک ایک زیر سچی ہے، ایک ایک پیش سچی، کیوں بھی تو اڈا بھی سارے آندے ہوئی مان ہے۔ قرآن سچا ہے، لا ریب فیہ دے اندر کسے قسم دا کوئی شک۔ اللہ فرماندے نے اسی بیوی نو خامد واسطے کی بنائے، سکون بنائے، تے لیکن ساڑھے اکثر قرآن دے اندر تے بالخصوص مردان دی زبان تے جملہ ہے جدوں دی اے میرے گھر دے اندر آئی ہے، میرے گھر دے اندر سکون ہے۔ قرآن کہندا ہے بیوی خامد واسطے، تے اسی کہنے ہیں ساڑھے گھر دے اندر جدوں دی آئی ہے سکون۔ ہن غلط کون ہے؟ اسی غلط ہے، اسی غلط ہے۔ کیوں غلط ہے؟ کیوں نہیں ساڑھے گھر دے اندر سکون؟ آئیے غور کرنا، میں انشاءاللہ اے سارے سوالان دا جواب بہنتے جا کے دینے۔ اسے آیت دے اندر اللہ فرماندے نے، اگے فرماندے نے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً، فرمایا میاں بیوی نو ایک دوسرے واسطے محبت بنایا ہے۔ کی بنایا ہے؟ اے بار محبت لبدا پھردا ہے، تے اللہ فرماندے نے میاں بیوی نو ایک دوسرے واسطے کی بنایا ہے؟ محبت۔ تیسرے نمبر تے اللہ فرماندے نے مودۃ و رحمہ، فرمایا میاں بیوی نو ایک دوسرے واسطے رحمت بنایا ہے۔ کی بنایا ہے؟ کہندا ہے جدوں دا انہیں میرے گھر دے اندر قدم رکھے ہیں ادوں دی میرے گھر دے اندر دولت بھج گئی، دولت ہے ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے میاں بیوی محبت بھی نے، رحمت بھی نے، سکون بھی نے، تے ساڈے گھر دے اندر تینے چیزاں اکثر کوئی نہیں، اکثر گھراں دے اندر تینے چیزاں میرے ذمہ عنوان لگایا گیا تو میں انشاءاللہ انہیں با کے جانا ہے، تو انہوں کچھ سمجھا کے جانا ہے۔ غور کرنا کیوں نہیں ساڑھے کرام دے اندر تینے چیزاں کیوں نہیں؟ آئیے سنیں آج نبی پاک دا فرمان، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا تنکح المرأۃ لاربعین ولی مالی گا ولی جمالی گا ولی غصبی گا ولی دینی گا۔ نبی پاک فرماتے ہیں عورت دن نکاح چار چیزاں دی وجہ کر کے دا مال ویک کے، جمال ویک کے، حسب ویک کے، دین ویک کے۔ فرمایا چارے چیزاں ہون تے کیا بات ہے، اگر چاراں چیزاں دے دنوں تین چیزاں نہ ہون تے دین کوئے تے انتخاب دین دا کرنے۔ نبی پاک نے فرمایا فَاظْفَرْ بِذَاتِ الدِّینِ، انتخاب دین دا کرنے۔ اگر دین دا انتخاب نہ کرو گے، رشتہ کر لگیاں، بیٹی دا رشتہ کر لگیاں یا بیٹے دا رشتہ کر لگیاں، دین دا انتخاب نہ ہوئے گا تو میرے پیغمبر نے بد دعا دیتی ہے۔ حالہ نبی پاک نے کدی کسی نے بد دعا نہیں دیتی۔ ایتھے نبی پاک نے فرمایا تاری بات یادا کا رحمت کائنات فرما دینے، اوہ میرے صحابی اگر دین تو علاوہ غور کسی چیز دا انتخاب کریں گا پھر ہمیشہ خاکی چھاندہ رہیں گا، مٹی جناب مٹی جمدری ہاتھ ماردہ رہیں گا۔ یعنی جڑا بندہ رشتہ کر لگیاں باقی ساری چیزاں ویکھ لیندے، دین نہیں ویندہ، وہ بندہ جناب ساری زندگی پریشانی دندر گزار دے، کیونکہ نبی پاک نے فرما دیتے اس واسطے اگر چاندے ہو گھر دندر سکون آئے، محبت آئے، رحمت آئے، پھر رشتہ کر لگیاں دین دا انتخاب کرنے۔ جو انتخاب دین دا کوئی نہ پھر اللہ تعالیٰ انج برکتاں عطا کر دے، انج سکون عطا
عطا کر دے لو میں تانوں ایک صحیح الجامع دی روایت سناواں تہاڈا امام تادا کوئے میرے تواڈے پیر و مرشد جناب محمد بولو سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے میرے پیغمبر صلاۃ و سلام دی زوجہ محترمہ اماں دی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا مومنہ دی ماں میری تواڈی اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا ماں دی عائشہ دا تذکرہ ہے نا تڑپ جایا کرو اللہ دی قسم میں کاڑا کاڑے دل والا کاڑی زبان والا ماں عائشہ دا نام سن کے سڑ جاندے تے ماں عائشہ دا روحانی بیٹا ماں عائشہ دا نام سن کے تڑپ جاندے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا اس واسطے میں محبت نال کہنا پھرنا وہ مریم تھی تو عائشہ گئے تیرا اونچا مقام شام جنہ دا ایمان اماں عائشہ دا مقام بلاندے محبت کو سبحان اللہ وہ مریم تھی تو عائشہ گئے تیرا اونچا مقام شاہ تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام شاہ وہ مریم تھی تو عائشہ گئے تیرا اونچا مقام شاہ تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام شاہ تو جتنی شان والی تھی بڑا اتنا گوایا بڑا اتنا گوایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر تیرے ماں عائشہ مقدر تیرے ماں عائشہ نبی کا تم نے سنگ پایا نبی کا تم نے سنگ پایا صدقے جامع ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے ایک دن رحمت کائنات نے صلاۃ و سلام تشریف لے کر کے آئے میرے پیغمبر دی بڑا مشہور واقعہ ہے میرے پیغمبر صلاۃ و سلام دی زوجہ محترمہ فرما دیا نے میں چرخہ کت دی پیاں نبی پاک نے آ کے اپنی جتی نو ٹانکے لگانے شروع کر دیتے اس دوران میرے پیغمبر دی پیشانی تے پسینے دے قطرے آ گئے فرما دیا نے میں چرخہ کت دیاں میریاں نظران چرخے تو کھٹیاں تے نبی پاک دے رخ انور تے چلیاں گئیاں میں آپ دا چہرہ ویکھیا تے اللہ دی قسم فرما دیا نے مینوں عربی دا شاعر یاد آ گیا میں چرخہ کتنا بھول گیا تے نبی پاک دا رخ انور ویکھی جا رہیاں آپ نے نظراں اٹھائیاں نا آپ فرماندے نے عائشہ کی لگاتار ہی میرے ول ویکھی جانی ہے اماں جی عائشہ کہندیاں نے سونےو اج تانوں ویکھ کے مینوں عربی دا شاعر یاد آ گئی ہے رحمت کائنات فرماندے نے عائشہ مینوں وی ذرا او شعر سنانا اماں عائشہ نے میرے پیغمبر دے سامنے او شعر پڑھے نے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندا ہے سیرت دیاں کئی کتاباں دے اندر روایت موجود ہے میرے پیغمبر نے جُتی رکھ دتی ہے تے نبی پاک ماں عائشہ ول چلنے شروع ہو گئے نے اج سر تو آ کے میرے پیغمبر نے پکڑیا ماں عائشہ دے آپ دی پیشانی تے بوسا دیتا رحمت کائنات فرماندے نے عائشہ جڑیاں تو گلاں کیتیاں نے انہاں گلاں محمد سینے وچ ٹھنڈا پا دتیاں نے فرمایا وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا فرمایا بیوی اپنے خامند واسطے سکون ہے تے ماں عائشہ نے میرے پیغمبر دا سکون بن کے وکھائے ایتھے کہندا ہے در جی جدوں میں گھر جانا واں تے اپنی بڈھی نوں ویکھ کے میرا بلڈ پریشر ود جاندا ہے
میرے پیغمبر صلوات و سلام دی زادہ محترمہ اللہ دی قسم صحیح روایات دے اندر آندے ماں دی عائشہ فرماندیاں نے آپ گھر دے اندر آندے تے آپ مینوں کول بلا لیندے تے آپ فرماندے کلیمینی عائشہ کلیمینی عائشہ آجا میرے کول بیٹھ کے میرے نال گلاں کرنا یعنی نبی پاک نے صلوات و سلام ماں عائشہ دیاں گلاں سن کے اپنے دل نوں سکون پہنچایا کر دے خوشی محسوس کریا کر دے آئیے دوسری بات وجعل بینکم مودہ میاں بیوی ایک دوسرے واسطے محبت نے حالات جویں دے وی گون خامد اپنے بیوی واسطے سکون تے محبت بن جاندے اور بیوی اپنے خامد واسطے سکون تے محبت بن جاندی ہے اس سلسلے دے اندر بڑیاں ساریاں مثالاں دتیاں جا سکدیاں نے لیکن ایک مثال دیواں ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا دی کائنات دے لوگوں ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا جدوں میرے پیغمبر دے گھر دے اندر آئیاں سن سیرت نگاہ لکھدے نے اس وقت ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا دے خیمے دیاں کلیاں وی سونے دیاں ہویا کر دیاں سن میرے پیغمبر دے گھر دے اندر قدم رکھے نے سارا کچھ میرے پیغمبر دے قدماں تو نچاور کر دیتے پھر ان دن وی آئے اما خدیجہ تے میرے پیغمبر دیاں بیٹیاں نو تے نبی پاک دے گھر والیاں نو شیب ابی طالب دی کاٹی دے اندر بند کر دیتا دکھاں دے اندر بھکھاں دے اندر ماں خدیجہ نے کدی بھی میرے پیغمبر دا ساتھ نہیں چھڑیا قدم قدم تے میرے پیغمبر الوفاما کرن والیاں اللہ اکبر اللہ قدم قدم تے میرے پیغمبر دا ساتھ دین والیاں لوگ نبی پاک نو پتھر مار دے سن ماں خدیجہ میرے پیغمبر نو تسلیاں دیا کر دیاں سن لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے رستے دے اندر کنڈے وچ آندے سن اما خدیجہ میرے پیغمبر دا حوصلہ وداندیاں سن لوگ نبی پاک نو زخمی کر کے گھر دے اندر بھیج دے سن تے ماں خدیجہ میرے پیغمبر دے زخماں تے مرم رکھیا کردیاں سن تے یار جنہاں جدوں پہلی وی نادل ہوئی نا رحمت کائنات گھر تشریف لے کے آئے آپ فرماتے نے خدیجہ مینوں کمبل اڑا دے انج لگدا ہے جویں میری جان چلی جانی ہے ماں خدیجہ نے اس وقت محبت دا حق ادا کیتا ہے بول کر کے کہندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا فرمایا سونے ہو مینو اللہ دی قسمیں پریشان نہ ہو اللہ تانوں کدی بھی پریشان نہیں ہون دے گا ماں خدیجہ نے تسلیاں دتیاں حوصلے دتے میرے پیغمبر واسطے محبت بن گیاں ایک وجہ ایک دن ماں خدیجہ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے کھانا تیار کیتے صحیح بخاری دی روایت ہے حضرت ابو ہریرہ بیان کردے نے اما خدیجہ نے برتن دے اندر کھانا ڈالے میرے پیغمبر وال لے کے چل پیاں نے میں کہندا ہونا پتہ نہیں کتنے کو خلوص نال اما خدیجہ نے کھانا بنایا ہونے کتنی کو محبت نال ماں خدیجہ نے کھانا تیار کیتا ہونے ادھر اما خدیجہ کروں ٹر پیاں نے ادھر آسماناں تو جبریل ٹر پے نے ماں خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں جبریل امین پہلے آ گئے نے آ کے کہندے نے محبوب جی خدیجہ دیاں پیاں نے ایک برتن دے اندر تواڈے واسطے کھانا لے کے آندیاں پیاں نے سونیوں خدیجہ تواڈے کول جدوں پہنچن انہاں نوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا کلا سلام ہی نہیں سونیا فبشرھا ببیت فی الجنہ فرمایا خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں سنا دینا اس واسطے فقیر کہندا پھر دے غسنین دی نانی نو عرشاں تو سلام آیا اچھی کو سبحان اللہ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا
خاتون اول نوں جنت دا پیغام آیا پہلی وئی تے سونے نوں جس دتیاں تسلیاں نے پہلی وئی تے سونے نوں جس دتیاں تسلیاں نے جبریل دے گھونٹاں تے اما جان دا نام آیا خاتون اول نوں جنت دا پیغام آیا حسنین دی نانی نوں عرشاں تو سلام آیا خاتون اول نوں جنت دا پیغام آیا اور میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کرن میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کرنی خدیجہ تے خدیجہ سی خدیجہ تے خدیجہ سی اے نا صبح شام آیا خاتون اول نوں جنت دا پیغام آیا کی پتہ چلے آؤ میاں بیوی ایک دوسرے واسطے سکون بھی نے تے محبت بھی نے اللہ دی قسمیں ماں خدیجہ اس دنیا تو چلیاں گئیاں پھر بھی میرے پیغمبر اماں خدیجہ نو یاد کریا کر دے ایدہ نام میاں بیوی ایک دوسرے واسطے محبت تے رحمت آئیے تیسری بات فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً فرمایا میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی نے تے رحمت بھی نے آؤ جڑی میں پہلے حدیث پڑھ لگا سا تو انہوں سناوا صحیح الجامع دی روایت سیدنا حضرت عبد الرحمن بن سخر امام ابی ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک دے کے صحابی نے دین کر کے گھروں باہر نکلے نے شامی واپس آئے نہ تے بیوی نوں کہن لگے اللہ والی ہے گھر دے اندر کچھ ہے تے کھان نوں لے کے آنا تے بیوی کہندی ہے اللہ دے بندے آ گھر دے اندر کھان نوں کوئی چیز کوئی نہیں بس انی گل سنیے تے اللہ دا بندہ ایتھوں ہی واپس مڑ پے نہ بیوی لڑی نہ خامد لڑیا دوواں دے درمیان لڑائی کیوں گھر دے اندر کھان نوں کوئی چیز نہیں سی بیوی نوں پتا سی گھر کھان نوں کوئی چیز کوئی نہیں تے خامد نوں بھی پتا سی گھر کھان نوں کوئی چیز کوئی نہیں ہے صدقے جاواں نبی پاک دے تربیت یافتہ سی نا تلک الایام نداولھا بین الناس دن بدل دے رہندے نے سدا اکو جے دن رہندے ماڑے چنگے آندے رہندے نے تے جڑے خاندانی لوگ ہوندے نا ہر حال دے اندر وفادار رہندے نے ہر حال دے اندر او بولو ہر حال دے اندر وفادار رہندے نے اللہ اکبر اللہ بیوی بھی صبر کر گئی تے خامد بھی صبر کر گیا ایک گھروں نکل گیا تے بیوی نو نہ چنگا نہ لگیا اللہ دے نال کالا ملا لیاں بیوی خامد نال لڑی نہیں اللہ دے نال کالا ملائیاں میریاں ماواں بہناں آئیاں نے انہاں واسطے سے حدیث دے اندر سبق درس ہے اگر گھر دے اندر حالات ماڑے چنگے ہون تے گھر لڑائیاں نہیں کری دیاں اللہ نال کالا ملائی دیاں نے گھر دے اندر لڑائی نہیں حالات ماڑے چنگے آندے رہندے نے سنے آج حدیث پاک دے الفاظ نے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے خامد گھروں باہر چلا گیا تے بیوی پریشان ہوگی اللہ سنیا سارے دن دا تھکیا ٹوٹا بھکھا میرا خامد گھر دے اندر آئے تے مینوں کھانا بھی نہیں پیش کر سکی ہاتھ چک کے کہندی اللہ ارزقنا اللہم ارزقنا گھر دے اندر آٹا کوئی نہیں دانے کوئی نہیں کھان نو کوئی چیز کوئی نہیں لیکن اللہ والی دا یقین رب تے پکا ہے یقین مضبوط ہے اللہ کو دعا کر دی اللہ ساڑھے گھر دے اندر روٹی رو دی کوئی نہیں مالکا رو دیاں دین والا تو ہے رو دیاں دین والا کون ہے اور گھر کے بولو رو دیاں دین والا گھر کے بولو رو دیاں دین والا کون ہے نہیں بول دے پیرو دیاں دین والا کون ہے پکھیاں نو کھلان والا کون ہے میں سوا تے محبت دین کہندا پھر نہ دکھیاں دے دکھ دے وے ٹال تے اللہ کونوں منگتے سگی دکھیاں دے دکھ دے وے ٹال تے اللہ کونوں منگتے سگی دکھیاں تواڈا بھی دکھ ٹل گیا لیٹ آ گئی ہن تے کو سبحان اللہ اسی کو سبحان اللہ
اوے اللہ دی قسم موسم بڑا سونا ہو گیا ہے تے ایڈے سونے موسم وچ بھی سبحان اللہ نہیں کہنی تے جون میں جا کے سبحان اللہ کہنی اسی کو سبحان اللہ اور دکھیاں دے دکھ دیندہ ٹال تے اللہ کونوں منگتے سگی او دا نہ کوئی سانجی بھائی وال تے اللہ کونوں منگتے سگی اے جملہ میں تواڈے کونوں سننا ہے اللہ کونوں منگتے سگی دکھیاں دے دکھ دیندہ ٹال تے اللہ کونوں منگتے سگی دکھیاں دے دکھ دیندہ ٹال تے اللہ نعرہ تکبیر شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی دیکھو دیکھو کون آیا شیر اور شیر بڑھا بھی شیر دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا یادگار اسلاف خطیب پاکستان شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظ اللہ تشریف لے گئے اللہ تعالیٰ حضرت ربانی صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہوں نے صاحبزادے مبلغ اسلام شاعر اسلام مولانا حافظ سمیع الرحمان ربانی صاحب تشریف لے گئے اور کاموں کی تو ساڑھے یوتھ فورس دے سینئر رہنما محترم بھائی رانا محمد طارق صاحب حافظ محمد نوید ربانی صاحب تشریف لے کے آئے سارے دوست احباب محبت پیار نہ تشریف لکھلو میں انشاءاللہ ربانی صاحب آگے نے اپنی بات سمیٹا دکھیاں دے دکھ دیندہ ٹال تے اللہ کونوں منگتے سگی دکھیاں دے دکھ دیندہ ٹال تے اللہ کونوں منگتے سگی چانتے ستارے سب یودیاں نشانیاں آندہ جاندہ سورج بھی دس دا کہانیاں چانتے ستارے سب یودیاں نشانیاں آندہ جاندہ سورج بھی دس دا کہانیاں آندہ جاندہ سورج بھی دس دا کہانیاں توکھے وچی زندگی نہ گال تے اللہ کونوں منگتے سگی توکھے وچی زندگی نہ گال تے اللہ کونوں منگتے سگی کدی بادشاہاں نو فقیر کر چھوڑیو چاہوے تے غریباں نو امیر کر چھوڑیو وہ کدی بادشاہاں نو فقیر کر چھوڑیو چاہوے تے غریباں نو امیر کر چھوڑیو چاہوے تے غریباں نو امیر کر چھوڑیو کرے کونیو دے تو سوال تے اللہ کونوں منگتے سگی کرے کونیو دے تو سوال تے اللہ کونوں منگتے سگی دکھیاں دے دکھ دیندہ ٹال تے اللہ کونوں منگتے سگی بڑا سونا جملہ جے محبت نال سبحان اللہ کہہ دینا کون لال مولا کائنات بنائیے تیری تخلیق خطہ نال فرمائیے کل کہہ کے مولا کائنات بنائیے تیری تخلیق خطہ نال فرمائیے بندہ بن خود نو سنبھالتے اللہ کونوں منگتے سگی بندہ بن خود نو سنبھالتے اللہ کونوں منگتے سگی دکھیاں دے دکھ دیندہ ٹال تے اللہ کونوں منگتے سگی اس بی بی نے اللہ نال کالے ملا لیاں تے دعا کر دی اللہ مرزقنا اللہ کر دن رکھان نو کوئی چیز نہیں روٹی چاہی دیئے کھانا چاہی دائے تے دعا کر کے نا اٹھ کے جا کے چکی دا پاٹ صاف کر دیتے تندور دن راگ جلا دیتی ہیں میں کہنا یار اس بی بی دے ایمان تو صدقے جاواں اس بی بی دے توکل تو صدقے جاواں کار کھان نو کچھ بھی کوئی نہیں تے پھر بھی رب دے دروازے تے آسان آ کے بیٹھی ہے رب دے دروازے تے امیداں لگا کے بیٹھی دعا کیتی ہے چکی دا پاٹ صاف کیتا تندور دن راگ جلا دیتی کچھ دیر بعد دوبارہ خاوند آیا تے کہن لگے اللہ والیے میرے بعد کو کھانے دے انتظام ہویا کہ نہیں لگ دے اے بھی اللہ کو دعا شوا کر کے آئے اللہ کو اکبر اللہ کہنے لگی آجو اللہ کو انتظام کر دیں دے جا کے ویندے نے اٹھیاں تے جناب ویک کے کی کہندے نے اے جناب چکی دا پاٹ ویکھیاں تے آٹے نال پریا پے تے تندور ویکھیاں تے بکرے دیاں چامپاں نال بھریا پے آئے قرآن کہندہ وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا
इलैका वजाला बैनकुम मवद्दतम व रहमा। फरमाया मियाँ बीवी एक दूसरे वास्ते मुहब्बत भी ने ते रहमत भी ने। गल्लां ते बड़ियां करन वालियां। आखिरी गल अगर घर दे अंदर मुहब्बत चाहिदी है, सुकून चाहिदा है, रहमत चाहिदी है, अल्लाह दी कसम फिर जिन्हां दी वजह करके तेरा घर बनिया है उन्हां दी कदर करया कर। अपने माँ बाप दा एहतराम करया कर। जिन्हां मापियां तैनूं बड़ियां चावां नाल विआया, जिन्हां मापियां तैनूं बड़े चावां नाल तेरा निकाह कीता, तेरा घर बनाया ते तैनूं अल्लाह ताला ने घर दे दिता है, अल्लाह ने बीवी दे दी है, बच्चे दे दिते ने ते मियाँ बीवी दा जोड़ा बन गया। अल्लाह ने बेटे ते बेटियां भी दे दिते ने ते तेरा घर बन गया है। जदों घर बन जाए ते अपने मापियां नूं भुलाना, अपने मापियां ये नहीं कहना अब्बा जी हुण मेरे बच्चे हो गए मैं को तेरा ठेका लिया। ना ना इन दियां गल्लां नहीं करनियां। बस छोटी जी मिसाल देनी है, इंशाअल्लाह फिर गल मुका देनी है। इधर वेखे अज सही बुखारी दी रिवायत सैयदना हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ियल्लाहु ताला को बयान कर देने। किताब तफसीर दी रिवायत हदीस ते लंबी है लेकिन मैं अपने मौजू के मुतल्लक बयान करना चाहना हूँ। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने अपने बेटे हज़रत इस्माईल नूं मक्कातुल मुकर्रमा दे अंदर छोड़िया। गाए गाए चक्कर लांदे रहिंदे, अपने बेटे की खबर लेंदे रहिंदे ते पता लगिया ना मेरे बेटे इस्माईल ने निकाह कर लिया। हुण बाप अपने बेटे की खबर लैण वास्ते आए। गल याद रखी ती चक दे रहण वाले आओ पुत्रां दे घर वस जाण ते मापे राधी हो जाया करदे ने, मापियां दे सीने चौड़े हो जांदे ने। आए मेहमानां नूं वखांदा फिरदे कहंदा ऐ मेरे बड़े बेटे दा घर है, ऐ मेरे दूसरे नंबर ते बेटे दा घर है, ऐ तीसरे नंबर ते बेटे दा घर है। अल्लाह दी कसम मापियां नूं चाह हुंदे ने अपनी औलाद दे घरां दे ते एक कदी ना कहा कर मेरा अब्बा मेरा घर वसन ते राजी नहीं, मेरी मां मेरे घर वसन ते राजी नहीं। ये तेरे मां बाप दियां खुशियां ने, तू अपने घरां दे अंदर खुश रहने। अज रात हज़रत इस्माईल अलैहिस्सलाम दी खबर लैण वास्ते हज़रत इब्राहीम आए ना आके जवाब दी हज़रत इस्माईल घर कोई नहीं ते बीवी कहन लगी अल्लाह वाले ते घर कोई नहीं। अच्छा बेटा दसो तुहाडा गुजारा किवें हुंदा पे? कहंदी है कदी लभ जांदे ते कदी भुखे सौ जाने ते अल्लाह दे पैगंबर हज़रत इब्राहीम नूं बात अच्छी ना लगी, पैगाम दे गए। फरमान लगे मेरा बेटा इस्माईल आन ते उन्हां नूं पैगाम दे देना, तेरे घर दी दलीद ठीक नहीं उन्होंने तब्दील कर लो। हज़रत इस्माईल अलैहिस्सलाम तशरीफ लै करके आए ना जोगी अपनी गली के अंदर कदम रखे, अपनी दहलीज के अंदर कदम रखे आओ ते बेटा वफादार सी ना, बेटा ताबेदार सी, फरमा बरदार सी ते अपनी बाप दे मुलाकात दा मुश्ताक सी। अल्लाह ए ओ बेटा है जिदे बारे अल्लाह दे कुरान ने बयान कीता फलम्मा बलगा माउसाया काला या बुनैया इन्नी अरा फिल मनाम अन्नी अज़बहु का फंजुर मादा तरा काला या अबति फलमा तुमर सतजिदुनी इंशाअल्लाहु मिनस साबिरीन। ओ बेटा है जिदे किरदार नूं फरमा बरदारी नूं वफादारी नूं अल्लाह ने कुरान पाक दियां तां बना दे। जो ही घर दे अंदर कदम रखिया ना ते मैनू याद आए हज़रत कारी अब्दुल हफीज़ साहब फैसलाबादी रहमतुल्लाह अलैह तर्जमा करया कर दे फरमाते ने ए ते खुशबू मेरे अब्बू दी जाप दी हजरत नु तांग गए सी ओ मिलने दी बाप दी। घर आंदे ते पुछदे कहंदे हस्ती कोई आई आ मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाई आ पर आंदी उसनू जिस दे दिल दी सफाई आ। हज़रत इस्माईल अलैहिस्सलाम फरमाते ने कोई आया सी जी आया सन बुजुर्ग आया सन की कह के गए ने उन्होंने पैगाम दिता फरमान लगे बदनसीबे होते मेरे वालिद गिरामी सन लिहाजा मैनू पैगाम दे गए ने मैं तेनू तलाक दे दी।
कुछ दिन बाद और शादी की हज़रत इब्राहीम तशरीफ लै करके आए, आवाज़ दी गल याद रखी, फैसलाबादी आती चकते रहने वाले आओ। अल्लाह दी कसमें जिवें दियां मुहब्बत भरियां आवाज़ां बाप दियां ने, इंज दियां मुहब्बतां पूरी कायनात दे अंदर किते नहीं मिलदियां। अल्लाह को बड़े बड़े प्यार करने वाले, बड़े बड़े लाड करने वाले, बड़े बड़े नारे लगाने वाले ते फुल पाने वाले लभ जाणगे, पर बाप दियां मुहब्बतां नहीं लभणियां, बाप दा प्यार नहीं लभना। बाप जिंदा है, इहदी कदर करया कर, मां जिंदा है, इन्हां दे एहतराम करया कर। हज़रत इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम नु आके हज़रत इब्राहीम ने आवाज़ लगाई है ते बहू कहन लगियां, अल्लाह दे पैगंबर ओ ते घर कोई नहीं, तुसी आ जाओ, तुहाडी को खिदमत करिए, तुहानू को खाना खिलाइए। फरमान लगे, बेटा दसो ना तुहाडा गुजारा क्यों हुंदा पे? ते बीबी अल्लाह वाली शुक्र गुजार कहन लगी, लोग कदी कदी गोश्त खिलांदे ने, अल्लाह सानू रोजाना ही खिला देंदा है। अल्लाह दी कसमें बुखारी पाक दे अल्फाज ने हज़रत इब्राहीम ने उस मौके ते दुआ दी है, अल्लाह तुहाडी नस्ल दे अंदर बरकत फरमाए, तुहाडे रिज़्क दे अंदर बरकत फरमाए। बाप दियां दुआवां लगियां ने, रब्बे अकबर दी कसमें अल्लाह ताला ने इस जोड़े दी नस्ल दे अंदरों मुहम्मद अरबी पैदा कर छड्डे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। घर दे अंदर बरकतां चाहना है, घर दे अंदर सुकून चाहना है, घर दे अंदर रहमतां चाहना है। जिथे अपनी जिंदगी किताबों सुन्नत के मुताबिक गुजारनी है, उथे अपने मापियां दे एहतराम करना है, मापियां दी कदर करनी है। जिंदा ने ते इन्हां दी कदर करनी है, जे टुर गए ने इन्हां वास्ते दुआवां करनियां ने, क्योंकि अज तू जिस भी मुकाम ते पहुंचे है अपने माँ बाप की वजह तो पहुंची है। अज जिस जगह ते भी तू बैठा है अपने मापे, अल्लाह की रहमत तो बाद अपने मापियां की वजह करके बैठा। लो आखिरी दो जुमले पढ़ा, गल मुकावा। एसियां च रहना है ते गड्डियां च बहना है, कम सारे अपने तू नौकरां नू कहना है। एसियां च रहना है ते गड्डियां च बहना है, कम सारे अपने तू नौकरां नू कहना है। अल्लाह ने दिता जो जो तेरे कंट्रोल है, तेरी कामयाबी विच मापियां दा रोल है, साडी कामयाबी विच मापियां दा रोल है, मेरी कामयाबी विच मापियां दा रोल है। घर भी आबाद ते जिंदगी विशाद, घर भी आबाद ते जिंदगी विशाद, अल्लाह दे अलावा ना तू किसे दा मुताज। ओ दुनिया च मिले आजो तैनू प्रोटोकॉल, तेरी कामयाबी विच मापियां दा रोल। मापियां नू किसे भी शै नाल तोली ना, इन्ना अगे कदी भी कौड़े बोल बोली ना। मापियां नू किसे भी शै नाल तोली ना, इन्ना अगे कदी भी औखे बोल बोली ना। ओए मापे टुर गए ते, मापे टुर गए ते, मापे टुर गए ते, नहीं लभने मिठे मिठे बोले, तेरी कामयाबी विच मापियां दा रोल। मिन आयातिही अन खलक लकुम मिन अनफुसिकुम अज़वाजन लितस्कुनू इलैहा वजअल बैनकुम मवद्दतन व रहमा इन्न फी ज़ालिका लआयातिन लिक़ौमिन यतफ़क्करून। अल्लाह फरमाते ने मियाँ बीवी अल्लाह दियां निशानियां विचों निशानियां ने। बीवी अपने खामद वास्ते सुकून भी है, मियाँ बीवी एक दूसरे वास्ते मुहब्बत भी ने, रहमत भी ने। ये उन्हां लोगों वास्ते जिहड़े गौर व फिक्र करते हैं अल्लाह दियां निशानियां ते। आइए मैं तालिब इल्म ने चंद बातां बयान कीतियां ने। अगर असी चाहते हैं साडे घर दे अंदर सुकून ते रहमत होए, रिश्ते की बुनियाद दीन दे बुनियाद ते रखिए, इंशाअल्लाह घर दे अंदर रहमत होणगियां। माँ बाप की कदर कीजिए, माँ बाप दियां दुआवां नाल अल्लाह घरां दे अंदर बरकतां पा देंदा है।
اے حکم ہے دو جملے انشاءاللہ پھر باقی کسی موقع تے سناواں گے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے کو سبحان اللہ اللہ تو انہوں مدینے لے جائے اوتھے ہی رکھ لے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے تیرا گرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا جڑے ویکھا ہے اللہ پھر لے دے جڑے ترس دے پہن اللہ جلدی جلدی لے دے تیرا گرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں خجر اسود دے بوسے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے رمضان دا ہوے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہوے بس مدینہ رمضان دا ہوے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہوے بس مدینہ میں سحری کراں نالے افطاری ویلے سحری کراں نالے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے اللہ تعالیٰ جنہ بھائیاں دی شادی زندگی دے اندر برکت فرمائے اصل نسل دے اندر برکت عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ احسن الجزاء فی الدنیا والآخرہ بڑے ہی خوبصورت انداز اندر شادی دے حوالے نال گفتگو فرما رہے سن برادر اصغر خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ پاک علم و عمل اندر برکت پیدا فرمائے تواڈے سامنے شیر ربانی خطیب لسانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حفظہ اللہ تشریف فرمانے میں تیر چک دی پوری جماعت والوں آج جنہ بچیاں دی شادی ہے انہاں والوں قاری صاحب دا انتہائی مشکور ہاں ممنون ہاں قاری صاحب جمعرات نو انہاں لمبا سفر تے ٹائم نہیں دیندے انہاں دی کرم نوازی ہے مہربانی اللہ پاک انہاں نو جزائے خیر عطا فرمائے میں ذرا مجبور کیتا قاری صاحب نے شفقت فرمائی محبت فرمائی پیار فرمایا انہوں نے اپنے قیمتی وقت اندروں آج دے اس پروگرام واسطے ٹائم دیتا اللہ پاک جزائے خیر عطا فرمائے میں قاری صاحب نو آج دے اس پروگرام اندر اہلاً سہلاً مرحبا خوش آمدید ست بسم اللہ جی آیا نو ویلکم کہنا اور قاری صاحب دے نال جڑے مہمان تشریف لے کر کے آئے نے میں انہوں دی خدمت اندر گزارش کرانگا اگے تشریف لے آؤ قاری صاحب ایتھے کرسیاں لے آ کے رکھو مہماناں نو بٹھاؤ اللہ پاک جزائے خیر عطا فرمائے انتظار دیاں کڑیاں ختم ہو گئیاں نے